دو شعر ہیں میرے دامن میں، ایک عباس کا ہے، ایک عباس کے ابا کا ہے. تیریاں رات کلڑی پا لیا غازی، کنا کنا کلی پائی ہے غازی دی رات، تیریاں رات کلڑی پا لیا غازی، کیا بات ہے، تیرے علم تے نظر ٹکا لیا غازی، تیرے علم روح اور قلب کی پیاس بجھا دیتی ہے، روح اور قلب کی پیاس بجھا دیتی ہے، آؤ سیدہ کے بچوں کی غلامی کر لو، یہ وفادار کو عباس بنا دیتی ہے. تیریاں رات کلڑی پا لیا غازی، تیرے علم تے نظر ٹکا لیا غازی، تو پنج تن دی توقیر، تو حیدر دی تصویر، تو حیدر دی تصویر، دید تیری سوالیا غازی، تیرے علم تے نظر ٹکا لیا غازی، تیریاں راتیں کلڑی پا لیا غازی، تیرے علم تے نظر ٹکا لیا غازی، تیرے نغمے کیوں نہ گاواں، تیرے نغمے کیوں نہ گاواں، حاکم اندر نعرہ تکبیر، نعرہ رسالہ، پائندن سوال اکبر، نعرہ تکبیر، نعرہ رسالہ، نعرہ حیدری، تینوں غازی کیوں نہ چاواں، تیرے نغمے کیوں نہ گاواں، تیرے نغمے کیوں نہ خون حلالیا غازی، تیرے علم تے نظر ٹکا لیا غازی، تیرے علم تے، یہ میں نے غازی پڑھا. جوڑی رل کے کھڑے جے زہرا دی تصویر نبی دی بن دی، جوڑی رل کے کھڑے جے زہرا دی تصویر نبی، کھڑے جے زہرا دی تصویر نبی دی بن دی، ویکھو گھنڈلا کے جے نونا تو تنویر نبی دی بن دی. اے جوڑی پڑھدا پیا، اللہ کرے جوڑی دے صدقہ ہر دی جوڑی سلامت رہے،
اگنور نہ کرنا ورنہ گنہگار ہو جاؤ گے. ماں پاک خدیجہ باپ نبی پت حسن حسین تے شوہر علی جس زاویے نال وی ویکھ لو تطہیر نبی دی بندی جس زاویے نال وی ویکھ لو نعرہ تکبیر نعرہ رسالت کل ایمان نعرہ حیدری. ماں پاک خدیجہ باپ نبی پت حسن حسین تے شوہر علی جس زاویے نال وی ویکھ لو تطہیر نبی دی بندی ہے. تطہیر نبی دی بندی ہے. اشتہار لگے نے اس محفل دے ہر تھان لگے نے. اج تو 14 صدیاں پہلے بھی اشتہار لگے سن. لاؤن والا کون سی تے کس دے لگے؟ کوئی کاغذ والے اشتہار نہیں سن. لیکن سننا اشتہار کنے لگے تے کیویں لگے. پوری رات دی سبحان اللہ ایک پاسے داد ایک پاسے جے سمجھو گے تے اس تو بڑی داد کوئی نہ ہوسی. تیبا تو حاکم کربل تئی کربل تو لے کے شام تئی سارا سفر سیدہ زینب دا تشہیر نبی دی بندی سارا سفر سیدہ زینب دا تشہیر نبی دی بندی جوڑی رل کے کھڑے جے زہرا دی تصویر نبی دی بندی. حضرات تصویر نبی دی بندی ہے. میں ذرا آہستہ آہستہ منزل والا مینوں فرمائشاں کچھ زیادہ جیب جمع ہو گئی ہیں. میں کدی